عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله فخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية
فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. وقال الله تبارك وتعالى في مقام آخر إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا سوہنے نبی دا جو پہلا رفیق منکر نو آکھو ادانا صدیق. سوہنے نبی دا جو پہلا رفیق منکر نو آکھو ادانا صدیق. مومن دی جان صدیق اکبر حیدر نے جس نو منیا ہے رہبر. مومن دی جان ہے صدیق اکبر حیدر نے منیا ہے جس نو رہبر. افضل بشر بعد از انبیاء منکر نو آکھو ادانا صدیق. ہر قسم دی حمد و ثنا کبریائی بزرگی اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے خاص ہے جو کل کائنات دا خالق و مالک رازق داتا مشکل کشا حاجت روا. ایدی آواز ذرا تھوڑی دیر ہاں جی تھوڑی دیر. امام الانبیاء سید الانبیاء جی ٹھیک ہے جزاک اللہ. آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے رہبر رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات مبارکات مقدس و متحرت ہون. صاحبو عزیز ساتھیو سامعین و سامعات ربیع الثانی دا مہینہ اپنے آخری مراحل دی اندر داخل ہو چکا ہے. اور اس مہینے دی 22 تاریخ نو
نبی پاک علیہ السلام دے وفادار وفا شعار مسلمانہ دے پہلے خلیفہ سسر پیغمبر جناب سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی وفات ہوئی ہے۔ اسے مناسبت دے نال آج دے اس خطبہ جمعہ دے اندر سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے فضائل مناقب اور سیرت بیان کیتے جائے گی۔ سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دا نام حضرت عبداللہ بن عثمان بن عمر بن کعب القرشی تمیمی ہے۔ اور آپ دی کنیت ابو بکر ہے۔ آپ دے والد دا نام عثمان بن عمر ہے اور کنیت ابو قحافہ ہے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی والدہ دا نام سلمہ اور کنیت ام الخیر ہے۔ آپ مناد دی اندر پیدا ہوئے نے اور سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی پاک دے او صحابی نے جنہ دا سارا خاندان گھرانہ مسلمان سی۔ آپ بھی مسلمان، آپ دے والد بھی مسلمان، آپ دی والدہ بھی مسلمان، آپ دی اولاد بھی مسلمان۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے او صحابی نے جنہ اسلام تو پہلے بھی کدی شراب نہیں پیتی۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ او صحابی نے جنہ مسلمان ہون تو پہلے بھی کدی بتاں دی عبادت نہیں کی تھی۔ ابو قحافہ رضی اللہ تعالی عنہ اسلام تو قبل جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نو اپنے معبد خانے لے گئے۔ عمر اجے تھوڑی ہے تے جا کے فرمان لگے آ پتر دیندا ہے، آ اولاد دیندا ہے، آ رزق دیندا ہے، اے تیرے رب نے۔ باپ واپس چلا گیا۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بتاں نو مخاطب کر کے آندے نے میں بھکھا مینوں روٹی دے دیو، کوئی جواب نہیں۔ فرمان لگے مینوں کپڑے چاہیے نے، کپڑے دے دیو، تے جدوں جواب کوئی نہ لبا پتھر پھڑ کے نہ ابو بکر صدیق رضی اللہ عنہ نے اس بت نو مار کے تے بھن دیتا۔ ابو قحافہ آئے، بازو تو پکڑیا تے آئے تے آ کے آندے نے ام خیر
تیرے پتر نے ویخ کیڑا کارنامہ کیتا ہے؟ تے خیر نے پتہ کی آکھی ہے؟ آپ فرمان لگیاں ابو قحافہ میرے پتر ابو بکر نو عبداللہ نو کچھ نہ کہہ، جس دن ابو بکر پیدا ہویا سی اس دن غیب چو آواز آئی سی ایدہ نا عرشاں تے میں رب نے صدیق رکھ دیتا ہے۔ ایو ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ۔ اور کون ابو بکر؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا کر دے سن مینوں سب تو زیادہ اگر نفع دیتا ہے تو ابو بکر دے مال نے نفع دیتا ہے۔ سب کہہ دو رضی اللہ، بولو بولو ذرا رضی اللہ تعالی عنہ۔ اور کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ؟ آپ نو پتہ لگا میرے پیغمبر دعا کریا کرتے نے، فرمایا اللہم احینی مسکینا وامتنی مسکینا واحشر لی فی زمرۃ المساکین۔ میرے نبی نے دعا کریا کر دے سن اللہ مینوں مسکینی زندہ رکھ، اللہ مسکینہ دے وچ زندہ رکھ، اللہ موت آئے تے مسکینہ دے وچ مسکینی دی حالت اندر موت آئے، اللہ مینوں اٹھائی تے مسکینہ دے وچ اٹھائی۔ آپ نو پتہ لگا کہ نبی پاک علیہ السلام تے اے دعا کریا کر دے نے تے اپنے آپ نو مخاطب کر کے ابو بکر فرمان لگے ابو بکر تیرے نبی دے دولتانوں پسند ہی نہیں کر دے، تیرے پیغمبر نے تے دولتاں رب دی راہ وچ خرچ کر دیتیاں، تیرے نبی دے مسکینہ والی زندگی رب کولوں پہ مانگ دینے، تے ابو بکر تیرے کول تے مال ہی پڑا ہے، کچھ مال دین دی روشنی اندر اللہ دی راہ دی اندر خرچ کر دیتا ہے، اور کچھ مال راہ دیاں طریقیاں دے اندر اللہ دی راہ دی اندر خرچ کر دیتا ہے۔ میرے پیغمبر دے صحابی دی ادا رب نو بڑی پسند آئی ہے، اللہ پاک نے اپنے نبی دے سینہ اطہر تے قرآن نازل فرما دیتا ہے، فرمایا اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا سونیا تیرے صحابی تیرے ابو بکر صدیق دی گل ہے، اے دی عطا میں رب نو بڑی پسند آئی ہے، فرمایا الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیۃ فلہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا هم يحزنون۔ فرمایا او لوگ جڑے اللہ دی راہ دی اندر اپنے مال خرچ کر دینے دن دی روشنی دے اندر راہ دیاں طریقیاں دے اندر چھپا کے بھی دین دینے تے ظاہر بھی دین دینے فَلَهُمْ أَجْرُهُمْ عِنْدَ رَبِّهِمْ وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ اللہ فرماندے نے اینا دا اجر اینا دے رب دے کولے، اینا تے غم نہیں ہوئے گا، اینا تے کسی قسم دا خوف نہیں ہوئے گا۔ اللہ اللہ کون؟ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جنہ دا تذکرہ اللہ پاک دا قرآن پہ کر دائے۔ اللہ فرماندے نے اِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ إِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا
ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم. ایک اور ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ جنہ دے چلن دا جنہ دی چال دا تذکرہ اللہ دا قرآن کر دے جنہ دے منہ نکلے کوئی الفاظ دا تذکرہ اللہ دا قرآن بیا کر دائے اللہ اللہ اللہ. اور کون ابو بکر صدیق سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ. میرے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سب تو پہلا نبی پاک علیہ السلام تے ایمان لے آن والے, سب تو پہلا میرے پیغمبر دی تائید کرن والے, سب تو پہلا میرے پیغمبر دی معاونت کرن والے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. میں قربان جاواں صدیق لقب کنج پہ آئے میرے پیغمبر جدوں سفر معراج تو واپس آئے تے میرے نبی نے آ کے مکے والے آنو دسیا اے میرے نبی دا مذاق اڑا رہے نے انہیں دنوں دا سفر بلا کوئی رات دی طریقی دی اندر رات دے کو جو حصے دی اندر کی میں کر سکتا ہے. ابو جال بیمان چلدا چلدا میرے پیارے ابو بکر دے کول آیا رضی اللہ تعالی عنہ آ کے آندہ ابو بکر ایک گل پہ دس اگر کوئی بندہ کہے میں رات دیکھو جو اسے دی اندر مسجد حرام تو لے کے حرم تو لے کے مسجد اقصی تک ہو کے آگے آواں تے تو دی گل مان لویں گا او دی گل تے یقین کر لویں گا. آپ فرماندے نے ابو جال گل مننے چ تے نہیں اوندی پر اے تے دس گل کرن والا کون ہے. تے ابو جال نے سوچیا ہن جادو چلن لگا ہن میں ابو بکر نو نبی دے خلاف کراں گا. آندا ابو بکر گل تیرے نبی نے آکھیے تیرے پیغمبر نے آکھیے جدے واسطے سب کچھ قربان کرن واسطے تیار اے گل اس نبی نے آکھیے تے میں قربان جاواں ابو بکر دے ایمان تو. ابو بکر کی فرماندے نے رضی اللہ تعالی عنہ فرماندے نے او گل سن لے جے اے گل میرے نبی نے آکھیے تے ابو بکر دا ایمان ہے سارا جگ چوٹا ہو سکدا ہے پر آمینہ دے لال دی گل وچ بولو شک ہو سکدا. آپ فرماندے نے عقیدہ دیتے فرماندے نے سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن. ابو جالا بھائی مانا سن کے لازا اوہ ابو بکر دا عقیدہ کیے فرماندے نے سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا اے نہیں سونا اے ہو جیا جگ وچوں لبدا اے نہیں. افضل البشر بعد از انبیاء انبیاء تو بعد سب تو افضل اگر کوئی ہے اس کائنات اندر او جناب سیدنا حضرت ابو بکر صدیق. سب کہہ دے اور رضی اللہ تعالی عنہ. آپ فرماندے نے گل سن لے جے اے گل آمینہ دے لال نے آکھیے اے گل میرے نبی نے آکھیے اگر اے گل
میرے پیغمبر نے آکھی ہے تے ابو بکر دا ایمان اے نبی جو آندے نے حق فرماندے نے آقا سچ فرماندے نے اللہ دے نبی علیہ السلام نو پتہ لگا تے میرے پیغمبر فرماندے نے اے ابو بکر رب نے عرشاں تے تیرا نام صدیق رکھ دیتا ہے ابو بکر رب نے عرشاں تے تیرا نام صدیق رکھ دیتا ہے سچ سچ دا ساتھ دین والا تے رب نے اپنے قرآن وچ تذکرہ فرمایا وَأُولَٰئِكَ أَنْعَمَ اللَّهُ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا رب نے اپنے صدیق دا تذکرہ اللہ پاک نے نبی نال کر چھڑے پہلو نبی دا ذکر بعد اندر صدیق دا ذکر میں قربان جاواں پہلا نمبر میرے نبی دا بعد اندر میرے صدیق دا رب نے تے ساریاں ترتیباں دنیا تے لا چھڑیا اللہ اللہ پہلے مومن میرے نبی نے اللہ تے ایمان لے آنے والے دوجا نمبر جناب صدیق دائے رضی اللہ تعالی عنہ مدینے دی ہجرت دی طرف پہلا نمبر نبی دے دوجا نمبر صدیق دائے میں قربان جاواں کائنات والیو ابو بکر صدیق اونے جنہاں نو اللہ پاک نے جنہاں دی نسبت نبی نال جوڑ دیتی ہے اور میں قربان جاواں دنیا تے بھی کٹھے سال سفر وچ بھی کٹھے سال یہ غار دی اندر بھی کٹھے ہجرت اندر بھی اکٹھے مدینے وچ بھی کٹھے روزے وچ بھی اکٹھے کل قیامت دا دن ہوئے گا جدوں میرے پیغمبر اٹھن گے نال ابو بکر بھی اٹھن گے جدر جدر اب نبی پاک جان گے ادھر ادھر ابو بکر جان گے رضی اللہ تعالی عنہ نبی پاک پل شراب تے ابو بکر پل شراب تے نبی پاک میزان تے ابو بکر میزان تے نبی پاک حوض کوثر تے ابو بکر حوض کوثر تے اور میرا پیغمبر جنت دی اندر ابو بکر بھی میرے نبی دے نال جنت اندر جان گے رضی اللہ تعالی عنہ اور کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے ارتواڈے محبوب پیغمبر امام الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے پیغمبر ایک دن احد پہاڑ تے جا کے کھڑے ہوئے نال میرے نبی دے ابو بکر بھی نے نال عمر بھی نے نال عثمان بھی نے رضی اللہ تعالی عنہ احد پہاڑ ہلنا شروع کر دیندا ہے اللہ دے پیغمبر نے اپنا پاؤں اے دے تے ماریا آ فرماندے نے اس بت احد فإنما علیک نبی و صدیق و شہیدان میرے پیغمبر فرماندے نے او خضر رک جا تیرے تے ایک نبی کھڑا ہے تیرے تے ایک صدیق کھڑا ہے اور جنوں پیغمبر صدیق کہن جنوں عرشہ والا رب صدیق کہے آج کوئی انہاں دے ایمان تے شک کرے رب کعبہ دی قسم ہے ساڈا ایمان ہے جیڑا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے ایمان تے شک کردا ہے اللہ دی قسم مومن بولا ہو سکدا مومن نہیں ہو سکدا اور کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک دن صحابہ میرے پیغمبر دے کول نے آقا علیہ السلام کو سوال کر دینے پوچھ دینے آقا جی تانوں سب نالوں زیادہ کدے نال پیار ہے آپ فرماندے نے عائشہ رضی اللہ تعالی عنہا صحابہ فرماندے نے سونے مرداں وچوں کدے نال پیار
پیار ہے تہاڈی محبت مرداں بھی چوکی دے نال سب تو زیادہ ہے. آپ فرماندے نے عائشہ دا بابا ابو بکر رضی اللہ تعالی عنہما اور کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک دن میرے اور تہاڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جامع ترمذی اندر روایت ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما اس روایت دے راوی نے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ابو بکر گل سن لے تو حوض کوثر دا بھی میرا ساتھی ہے تو میرا یار غار بھی ہے اللہ کو اللہ اللہ اور سفر دے حضر دے مزاران دے ساتھی زندگی دے ساتھی مزاران دے ساتھی قسم خدا دی صحابانو جو مندہ سناسی قسم خدا دی او جہنم جاسی اے کون میرے پیغمبر دے صحابی اے کون میرے پیغمبر دے یار اللہ کو اللہ اللہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے ایک دل جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آئے تے میرے نبی نے مخاطب فرمایا جامع ترمذی دی روایت ہے اور صدیق دے دشمناں دے سینے دے ہوتے میرے پیغمبر نے کلا لا چھڑے ہے آپ فرماندے نے ابشر ابشر اے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جی اللہ دے پیغمبر فرمایا ابشر ابو بکر خوش ہو جاؤ تیرے واسطے خوش خبری ہے آقا جی کی میرے واسطے خوش خبری ہے فرمایا فَأَنْتَ عَتِيقُ اللَّهِ مِنَ اللَّهِ آقا فرماندے نے اے پیارے ابو بکر صدیق اللہ پاک نے تینوں آگ تو آزاد کر دیتا ہے آپ دا لقب عتیق بھی ہے لقب عتیق صدیق ازلا تو سائندہ رفیق ہے لقب صدیق عتیق ازلا تو سائندہ رفیق تک نظر بنج دربار دے ستا کول وخیمدہ خان محبوب دے پہلے یار دا تھے کو شال سنیمدہ خان جڑا پھول سائن دے گلزار دا خوشبو ورتیمدہ خان ایک پھول سائن دے گلزار دا کون میرے پیارے صدیق اکبر سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ میں قربان جاما آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا رب کہن گے اے میرے سونے محبوبا اس کائنات دی سفارش لے کے آیا ہے سونے محبوبا دس تے سینا آپ ہی بندہ پیش کر دے جدے تو میں حساب شروع کرا جدے تو میں حساب کتاب شروع کر دیا اللہ کو اللہ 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 دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدو رب کہن گے ایک بندہ پیش کر اپنی امت دا محبوبا جدے تو میں حساب لواں جدے تو حساب دی ابتدا کراں میرے نبی اپنے کھبے سجے ویکھن گے تے نظر ابو بکر تے پین گیا رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو بکر دے بازو تو پکڑ کے ہنج کر کے میں آگے کر دیاں گا میں کہاں گا اللہ یہ میرا امتی ہے یہ میرا صحابی ہے یہ دے تو حساب کتاب دی ابتدا کر دے اللہ مسکران گے تے اللہ فرمان گے سونے محبوبا اج او بندہ پیش کیتا ہی میں رب نے جدا حساب ہی نہیں لینا میں رب نے جدا حساب ہی نہیں لینا اج او بندہ میرے سامنے پیش کیتا ہے حکم کی ہوئے گا نا عمل صدیق دے تو لو
در خلد بریندے کھولو نا عمل صدیق دے تولو در خلد بریندے کھولو بے دین تو سب کچھ واردا اج قرض لہندا خان محبوب دے پہلے یار دا رل روزے و باہر آنا اسا کوثر تے مل بینا میرے پیغمبر کی فرمان دینے رل روزے و باہر آنا اسا کوثر تے مل بینا اسی کول محل دلدار دا اسی کول محل دلدار دا دوری مول نہ سیندہ خان ایک پھول سائندے گلزار دا آمینہ دلال پہ کرے حسن و جمال صاحب شرف و کمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آتا فرمایا کر دیا کون صدیق رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے صحابہ تواڈے وچوں ہر ایک دے احسان دا بدلہ میں جھکا دیتا ہے دنیا دے ابو بکر اونے جنہ دے احسان دا بدلہ قیامت نو رب آپ ہی جھکائے گا جیدہ قرضہ رب قیامت نو آپ ہی اٹھائے گا رب آپ ہی بدلہ دے گا اللہ آپ ہی قرضہ ادا کرے گا اور کون صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن میرے پیارے نبی جن نماز پہ پڑھ دینے عقبہ بن ابی معیط اے بھائی مان چلدا چلدا آیا انہیں میرے نبی دے گل دی اندر کپڑا ڈالے ہے جی انج کر کے وٹ چاڑنے شروع کر دیتے نے کوئی اگے نہیں پیا بڑھ رہا میرے پاک پیغمبر علیہ السلام دے چہرے دارنگ سرخ ہو گئے ہے جناب ابو بکر نو پتہ لگا رضی اللہ تعالی عنہ دوڑ دے آئے او مخالفتان دی مخالفت دی پرواہ نہیں کی تھی یہ نہیں بیکھیا کہ صحابہ تعداد اندر ہے اور نبی دی محبت دی اندر عقبہ بن ابی معیط دھکا مار کے تے زمین تے سٹ دیتا میرے پیغمبر نو چھڑایا تے آپ فرمان دینے اتقتلون رجلا ان یقولوا ربی اللہ آپ فرمان دینے وہ بے ایمان اور ظالمہ اس شخص نو قتل کرنا چاندے ہو اس شخص نو مارنا چاندے ہو جیڑا کہندہ کہ میرا رب اللہ ہے جیڑا کہندہ کہ میرا داتا اللہ ہے میرا حاجت روا اللہ ہے میرا مشکل کشا اللہ ہے اللہ کو اللہ اللہ اے کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے ارتواڈے محبوب پیغمبر علیہ السلام دے کول ایک دن جناب صدیق اکبر آئے رضی اللہ تعالی عنہ آکے عرضہ کر دینے اے اللہ بے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا جی میرا دل کر دائے کہ اسی اے کھلے عام تبلیغ کر دئی ہے اجے میرے پیغمبر نے تبلیغ جیڑی ہے انہوں کھلا شریعام تبلیغ دا اعلان نہیں کیتا چھپ چھپ کے میرے پیغمبر تبلیغ کر رہے چند لوگوں پتہ ہے تے آپ دا ایمان جوش اندر آیا آپ فرمان دینے آقا جی میرا دل کر دائے اسی اللہ اعلان اللہ دی توحید دا اعلان کر دئیے تے میرے پیغمبر فرمان دینے فرمایا یا ابا بکر الا قلیل آپ فرماندے نے سونیا گل سن لے اجے اسی تھوڑے ہیں تعداد اجے تھوڑی ہے کوئی 80-85 تعداد اندر مسلمان آپ فرماندے نے ابو بکر یار ٹھہر جا وقت آئے گا اسی شریعام تبلیغ کران گے کھلم کھلا تبلیغ کران گے لیکن آپ نے شرار کیتا ہے آپ فرماندے نے سونیا اسی اعلان کرنا چاہنے ہیں اے بیت اللہ دے قریب اے سارے قبیلے
اپنے اپنے قبیلیاں نو لے کے بیٹھے نے جنہیں مسلمان ہوئے سارے اپنے اپنے قبیلے دی اندر جا کے بہ گئے تے جناب ابو بکر اٹھے رضی اللہ تعالی عنہ اٹھ کے تے اللہ دی توحید دا اعلان شروع کر دیتا آپ فرماندے نے مکے والے او میری قوم والے او سن لو رب ایک ہی ہے حاجت روا ایک ہی ہے مشکل کشا ایک ہی ہے اس رب دی عبادت کر لو اس رب دے سامنے اپنا سر جھکا لو اے مکے والے اٹھے نے انہاں پکڑ کے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے مارنا شروع کر دیتا ہے حضرت ابو بکر صدیق توحید واسطے مار کھا رہے توحید واسطے انہاں دی مخالفت میں برداشت کر دینے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے قبیلے دے لوگ جلدی نالی نوال ہوئے جناب ابو بکر نو پکڑ کے گھر لے گئے مار کھا کھا کے بے ہوش نے ام الخیر رضی اللہ تعالی عنہ میرے پیارے ابو بکر دی اما جان اور کچھ اور نال جناب ابو بکر دی تیمارداری پہ کر دینے جناب ابو بکر نو ہوش دیوان دی کوشش پہ کر دینے اور لوگوں میں ایک حدیث اندر پڑی ہے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا چہرہ سج گئے مار کھام دی وجہ تو اور ایتھے میں نو یاد آیا اللہ دے پیغمبر فرمایا کر دے سن لوگوں جدے چہرے پہ اللہ دی راہ دی اندر نکلے آؤ کٹا پہ جائے مٹی پہ جائے اس چہرے تے اللہ جہنم دی آگ نو حرام کر دین دینے اور جدے چہرے تے مٹی پہ رب دی راہ دی اندر او دے چہرے تے جہنم دی آگ حرام ہے تے جدے چہرے تے مار پہ کسونم مکے چپیڑا وجیہ کھول رب دی توحید واسے ایمان نال جواب دے آگے ایسا چہرہ جہنم میں بولو جا سکتا ایسا چہرہ جہنم میں نہیں جا سکتا میں قربان جاواں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کول طبیب بھی نے ہوش دیوان دی کوشش کیتی جاندی ہے جناب ابو بکر نو ہوش آیا تے ام الخیر والدہ اگے بڑیاں رضی اللہ تعالیٰ عنہ اپنے ہاتھ دی اندر کوئی مشروب پڑے ہے تے فرماندیاں نے ابو بکر پی لے کچھ طبیعت تیری صحیح ہو جائے تے پہلی گل جیڑی ابو بکر دی زبان وچوں نکلی ہے تے کی فرماندے نے اماں اے میں بعد وچ کھاواں گا پہلوں اے پتہ کر کے دسو میرے محبوب دا کی حال اے بعد وچ کھاواں گا دوائی دارو بعد اندر ہوئے گا پہلو اے تے پتہ کر کے دسو میرے پیارے محبوب دا حبیب دا کی حال ہے اللہ اللہ اور میں قربان جاواں ابو بکر رضی اللہ تعالی عنہ دی عظمت تو آپ دی شان تو آپ دے مقام و مرتبے تو میں قربان جاواں اس اوکھے ویلے وچ اگر کسی نے نبی دا ساتھ دیتا ہے تے ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ اور میں ایک حدیث اندر پڑھ رہا سا اللہ دے نبی بیٹھے نے سامنے ابو بکر چل دے آ رہے نے تے میرے نبی نے ابو بکر نو چل دے آندیاں ویکھیا آپ فرماندے نے صحابیو اے تواڈا صاحب اے تواڈا یار اے تواڈا ساتھی انج لگدا ہے کسے نال جھگڑ کے آ رہے ہیں کسے نال لڑائی کر کے آ رہے ہیں جناب ابو بکر کول آئے آپ فرماندے نے اللہ دے نبی جی عمر نال کسے گل تو میری بحث ہو گئی ہے آقا جی غلطی میری جی سونے میں ابو بکر میری غلطی عمر دے نال میں ذرا تلخ کلامی نال گل کی تھی ہے آقا جی عمر ناراض ہو گئے تے میں عمر کو معافی منگی ہے پر عمر نے مینوں معاف نہیں کیتا اللہ کو اللہ اللہ تے میرے نبی دا رنگ غصے نال لال ہو گیا یہ درو جناب عمر اپنی غلطی دا احساس ہویا رضی اللہ
تعالی عنہ چل دے جناب ابو بکر دے گھر گئے تے جا کے پوچھیا پتہ لگے اللہ دے نبی دے کول گئے نے جناب عمر بھی چور دے آ گئے اللہ کو اللہ تے جدو عمر آئے نے میرے پیغمبر دا رنگ غصے نہ لال ہو گیا جناب ابو بکر انج نبی دے کول ہاتھ جوڑ کے تے دو زانو ہو کے تے بہ گئے آپ فرماندے نے سونیا غلطی میری ہے آقا غلطی میری ہے عمر نو کچھ نہ کیا جائے تے میرے نبی فرماندے نے عمر گل سن لو اے ابو بکر تے او ابو بکر ہے جدو تسا میری مخالفت کی تھی ابو بکر نے میری تصدیق کی تھی تسی میرے دشمن سو ابو بکر میرا سجن سی تسی میرے مخالف سو ابو بکر میرے حق وچ سی آقا فرماندے نے او صحابی رب دا واسطہ جے کہ اب میرے واسطے تسی میرے ابو بکر نو چھڈ نہیں سکدے ابو بکر نو تکلیف دین تو باز نہیں آ سکدے او میرے پیغمبر نے آپ نو ابو بکر دی تکلیف گوارا نہیں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دا پریشان ہونا گوارا نہیں میرے نبی دے ساتھی نال کوئی لڑے میرے نبی گوارا نہیں کر دے آج دے لوگ اگر ابو بکر دے ایمان تے شک کرن ابو بکر نو گالی دین ابو بکر نو مندہ بولن ابو بکر دے خلاف زبان درازی کرن اور دس میں نو رب کعبہ دی قسم ہے جیڑا ابو بکر دا گستاخ ہے قیامت رو کیڑا منہ لے کے نبی دے کول جائے گا میرے پیغمبر تی ابو بکر صدیق دی تکلیف گوارا نہیں کر دے ابو بکر صدیق دی تکلیف گوارا رب بھی نہیں کردہ رب بھی نہیں کردہ آنکھوں کے دلیل کیے قرآن اتریا فرمایا کونے میں یقرض اللہ قرضا حسنا کون ہے جڑا اللہ نو قرض حسنا دے ایک یہودی نا آندے ابو بکر تیرا رب بڑا فقیر ہے نعوذ باللہ تسی کیسی دعوت دیندے ہو یہ تیرا رب ساڈے کولوں پیا قرضہ منگدا ہے ابو بکر رضی اللہ عنہ غصہ چڑھیا راہ کے نہ تھپڑوں دے چہرے تے ماریا ہن یہودی جاندے سن کہ نبی پاک علیہ السلام عدل تے انصاف کرن والے ہن چونکہ اوتھے ابو بکر تو علاوہ مومن کوئی نہیں سی انہاں کہ کیڑا کوئی دی گواہی دے گا تے لے کے نہ مقدمہ تے میرے نبی دی عدالت دے اندر آئے یہ عدالت کوئی دنیا دی عدالت تے نہیں یہ عدالت وہ عدالت ہے جس عدالت دی اندر صدا لگی محبوبہ فاطمہ مخزوم قبیلے دی عورت انہوں معاف کر دے اچھا قبیلہ ہے انہیں چوری کی تھی ہاتھ نہ کٹیا دے معافی دے دیو اس دربار اندر عدالت دی اندر صدا لگی فرمایا زید اسامہ بن زید گل سن یہ تے مخزومیہ دی فاطمہ لو ان فاطمہ بنت محمد سارقت لقطعت یدہا محمد دی عدالت و عدالت جتھے اگر فاطمہ محمد دی بیٹی بھی چوری کر دی تے میں او دا ہاتھ کٹن تو بھی کدی باز نہ ہوندا یہ عدالت ہے وہ فیصلہ آیا تے کہنے لگے سونیا تواڈے بندے نے ساڈے تھپڑ مارے تے میرے پیارے نبی علیہ السلام آپ فرماندے نے ابو بکر سب کہہ دو رضی اللہ ایک پھر کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ تواڈے وچ کوئی ابو بکر صدیق دا منکر تے نہ بیٹھا پھر کہو ایک کری اچھی سر رضی اللہ آپ فرماندے نے گل ٹھیک آندے نے پہ جی سونیا میں دے منہ تے تھپڑ مارے فرمایا کیوں مارے پہلو گل سن لیا کرو پھر فیصلہ پھر کریا کرو تے ایویں نہ فیصلہ کر چھڑیا کرو میرے نبی نے ایویں نہیں فیصلہ فرمایا کیوں مارے سونے نہ اللہ دی گستاخی کی تھی ہے فرمایا اچھا تو یہ کہنے لگے نہیں جی نہیں ایسا کوئی نہیں گستاخی کی تھی ابو بکر نو کو جو سچا تے گواہ پیش کرے اللہ اکبر میرے آقا فرماندے نے ابو بکر گواہ پیش کر فرمایا سونے میرے تے علاوہ اتھے ہے کوئی نہیں سی ایمان والا ہی نہ میری کوئی کتھوں دینی ہے تے آپ فرماندے نے ابو بکر یا گواہ پیش کر یا بدلہ دین واسطے تیار ہو جا
اللہ اللہ ابو بکر گواہ پیش کر میں قربان جاواں اور کسے دی گواہی باپ دے وے کسے دی گواہی ماں دے وے کسے دی گواہی بھائی دے وے کسے دی گواہی محلے دا لمبردار دے وے کسے دی گواہی محلے دا چودھری دے وے اور کسے دی گواہی کوئی ایم این اے ایم پی اے دے وے کسے دی گواہی کوئی دے وے واہ ابو بکر میں تیری عظمت تو قربان جاواں تیری بیٹی امی عائشہ دی گواہی دی واری آئی پاک دامنی دی پھر بھی اللہ دا قرآن بولیا رب نے گواہی دی تھی ہے ابو بکر جے تیری گواہی دی واری آئی ہے تے پھر بھی عرشہ تو اللہ دا قرآن اتریا رب گواہیاں دے رہے نے فرمایا قد سمی اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء اللہ فرماندے نے سونیا محبوبا میں سن لیا رب نے سن لیا اونا لوکاں دی بکواس اونا لوکاں دیا منہ دیا گلاں جڑے رب نو فقیر کہہ رہے سن اپنے آپ نو غنی کہہ رہے سن اللہ کو اللہ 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 دے محبوب پیغمبر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ایک دن میرے پیغمبر بیٹھے نے آپ فرماندے نے لوگوں جڑا اللہ دی رات دی اندر جوڑا خرچ کر دائے جوڑے تو مراد کیے 2 روپے دے وے اللہ اکبر 2 نوٹ رب دی راہ وچ دیندا ہے اللہ دی راہ دی اندر 2 پکھے دے چڑے پکھے بھی لگے نویں دعا کرو جنہ لوائے نے اللہ انہوں نے صحت والی زندگی دے وہ بھی رب وہی یاد آ گئے کری پھر کہہ دو آمین رب دے گھراں دے اخراجات پورے کر دیو اور کریا کرو اللہ تواڈے گھراں دے اخراجات پورے کرن گے اور اللہ دے گھراں نو روشن کرنا اللہ دے گھراں نو ٹھنڈیاں کرنا یقیناً قبر نو روشن کرن دے مترادف ہے جیڑا بندہ رب دے گھر روشن کردا ہے اللہ دی قبر روشن کرن گے جیڑا رب دے گھراں نو ٹھنڈا کردا ہے اللہ او دے قبر نو ٹھنڈا کرن گے اور اے اللہ دے راہ دے وچ خرچ کرنا کام آئے گا اگے جا کے اللہ اللہ آپ فرماندے نے جیڑا جوڑا خرچ کردا ہے اونوں جنت دے سارے دروازیاں دے وچوں بلایا جائے گا فرمایا آواز ملے گی ادھر آ جا یہ دوجے وہ ادھر آ جا تیجے دروازے پہ ادھر آ جا کہ میرے نبی فرماندے نے جیڑا صدقہ کر دے باب صدقہ چو آواز پائے گی جیڑا جہاد کر دے باب الجہاد چو آواز پائے گی جیڑا روزے رکھ دے باب الریان بھی چو آواز پائے گی ابو بکر اٹھے فرماندے نے سونا کوئی ایسا بندہ بھی ہے جنہوں جنت دے 8 دروازے چو آواز پائے گی تو میرے نبی فرماندے نے نام اور میں امید کرنا ابو بکر تو اونا لوگا بچوئے جنہاں نو جنت دے 8 دروازیاں چو آواز پہ یہ ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ جنہ میرے نبی تو اپنا تن من دن سب کو جی قربان کر دیتا ہے حضرت عمر آئے فرماندے نے اللہ دے نبی نے اعلان کیتا خرچ کرو تو میرے حالات بڑے بہترین سن تو میں کہ اج میں نمبر صدیق تو ہوتے لے جانا ہے اور رب نہ چاہے تے کوئی کسے تو نمبر لے سکتا ہے اللہ فرماندے نے میں اپنے گھر دا سامان 2 حصیاں تقسیم کیتا ادھا لے کے میں اللہ دے نبی دی خدمت جا گیا تے میرے نبی فرماندے نے عمر کی لے کے آیا سونے گھر دا سارا سامان جو کچھ میرے کو ایسی نا او دا ادھا گھر رکھ آیا تے ادھا تہاڈے کو لے کے آ گیا ادھر ابو بکر بھی گٹھری پھڑیے تے آ گئے تے آپ فرماندے نے سونیا تو کی لے کے آیا ہے اللہ کہو سبحان اللہ آپ فرماندے نے اللہ دے نبی جو گھر وچ موجود سی میں سب کو جی لے کے آ گیا جو میرے گھر دی اندر موجود سی سونیا میں سب کو جی لے کے تے آ گیا آقا فرماندے نے ابو بکر گھر کی چھڑے آئی آپ فرماندے نے سونیا گھر اللہ تے اللہ دے رسول دیا محبتاں چھڑ آیا گھر دی اندر رب تے رب دے رسول دیا محبتاں چھڑ آیا تے جناب عمر فرماندے نے اس دن میں فیصلہ کر لیا عمر جنوں رب نے پہلے نمبر تے رکھے آئے انہوں کوئی دوجے نمبر تے بولو لے آ سکدا انہوں کوئی دوجے نمبر تے نہیں لے آ سکدا میرے پاک پیغمبر علیہ السلام نے تقریباً 27 مرتبہ ابو بکر رضی اللہ تعالی عنہ
نو جنت اندر آپ نے دنیا تے جنت دی بشارت سنائی ہے. آپ فرمایا کر دے سن ابو بکر فی الجنہ, ابو بکر جنت دی اندر جان گے, ابو بکر جنتی نے. اور میرے نبی علیہ السلام فرمایا کر دے سن, آقا فرمایا کر دے لوگو جنت دی اندر بوڑھیاں دے سردار ابو بکر تے عمر ہوں گے رضی اللہ تعالی عنہ. اور کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ, کتنا بلند مقام پایا صدیق نے, کتنا بلند مقام پایا صدیق نے, بستر نبی دے کول بچھایا صدیق نے, بستر نبی دے کول بچھایا صدیق نے, کتنا بلند مقام پایا صدیق نے. تن من دھن اولاد بھی باری حضور پر, زندگی ساری دا ساتھ نبھایا صدیق نے, اور زندگی ساری دا ساتھ نبھایا صدیق نے, کتنا بلند مقام پایا صدیق نے. پہلے الاتیا کیا حاضر میرے حضور, پہلے الاتیا کیا حاضر میرے حضور, سوچا نہ آزما یا صدیق نے, کتنا بلند مقام پایا صدیق نے. آقا نے سب دے قرضے دنیا تے عطا کر چھوڑے, بشر نو رب کولوں بقایا لینا صدیق نے, محشر نو رب کولوں بقایا لینا صدیق نے, کتنا بلند مقام پایا صدیق نے. رضی اللہ کہہ دو ذرا رضی اللہ تعالی عنہ. اور کون صدیق اکبر رضی اللہ تعالی عنہ. زمانہ جہلیت تو بعد جدو میرے ابو بکر نے اسلام قبول کیتے, تقریباً 17-18 غلام جنہ تے ظلم کیتا جاندہ ہے, جنہ تے زیادتی کیتی جاندی ہے, جناب ابو بکر نے خرید کے, میں قربان جاواں اللہ دی راہ دی اندر انہاں غلاماں نو آزاد کر دیتا. اور پھر سب تو بڑے جناب سیدنا حضرت بلال رضی اللہ تعالی عنہ, میرے ابو بکر روز ویندے نے امیہ بلال تے ظلم کر دے, بلال احد دے کلمے جیڑا ہے بلند کری ہوندہ ہے, جنی مار پیندی ہے کلمہ بلند نکل دے. آپ فرماندے نے بلال کلمہ ذرا ہولی پڑھ لیا کر, اجے اسلام دی ابتدائے بعد دی اندر دیکھاں گے جدو رب توفیق دوے گا پھر زیادہ بلند آواز دے نال بھی پڑھ لواں گے. تے آپ فرماندے نے اے ابو بکر رب دی قسم میں جنہ ہولی پڑھنا ماں اونا میری زبان دے وچوں اچھی نکل دے, اور میں قربان جاواں روز یار نو مار پیندی ہے. ابو بکر نو ایک گل وارا نہیں کھاندی تے آپ تر گئے امیہ دے کول تے فرماندے نے غلام دینا ہی اللہ اللہ, غلام دینا ہی. ساڑھے بندیاں کو چیز نہ دینی ہوئے تو قیمت ہی انی 10 شرط نے اگلا بندہ تر جاندہ ہے. انہیں آکھیا کہ میں قیمت ہی انی 10 شرط نہیں ہے, کیڑا صدیق نے خرید لینا. آپ فرماندے نے غلام دینا ہی. کہنے لگا جی لے لو جناب غلام. آپ فرماندے نے کی لینا ہی. تے امیہ کہنے لگا وہ تیرے کول جڑا غلام ہے نا وہ تیرا غلام گوڑا چٹا رنگ دا چٹا قد دا اچا وہ بھی دے دے تے اے لے جا. فرمایا من سودا منظور ہے.
انہیں کہا اچھا یہ گل ہے, کہنے جی میں نال 20,000 درہم بھی لواں گا. فرمایا یہ بھی منو قبول ہے. میں فلانی شے بھی لواں, فرمایا یہ بھی منو قبول ہے. گل جیڑی میں کرنا چاہنا, تے جدو ابو بکر صدیق غلام خرید لیا نا تے انج پھڑ کے نا بازو بلال دا تے جان لگے نا, تے امیہ آندا ہے ابو بکر گھاٹے دا سودا کیتا ہے. فرمایا ابو بکر نے کدی گھاٹے دا سودا کیتا ہی نہیں. رب نے ایسا تاجر بنا جنہیں کدی گھاٹے دا سودا نہیں کیتا. وہ کہنے لگے, فرمایا اوے امیہ میرا غلام رنگ دا تے گورا سی پر دل دا کالا سی. تیرا غلام رنگ دا تے کالا سی پر دل دا گورا سی. تے جدو آپ لے کے گئے نا نبی پاک دے کول, تے آپ فرماندے نے ابو بکر کال کر گیا میں محمد ہی سا بھی وچ پا لیندا صلی اللہ ایک پھر کہہ دو ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم. تذکرہ بڑا, سیرت بڑی, حدیثہ بڑیاں, کل کر دے جاؤ ٹائم مک جائے. ابو بکر دی فضائل مناقب شان مقام مرتبہ کدی نہ مکے. میں قربان جاواں, آؤ نا لوگو آخر دی اندر جو میں عرض کرنا چاہنا, اور جیڑا بندہ میرے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا گستاخ ہے, رب کعبہ دی قسم ہے دنیا وچ بھی نامراد ہے, آخرت وچ بھی نامراد رہے گا. اور قول ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرماندے نے جیڑا بندہ حضرت ابو بکر نو گالیاں دیندا ہے, حضرت عائشہ نو گالیاں دیندا ہے, سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ. آپ کو پوچھیا گیا او دے بارے تہاڈا خیال کی ہے؟ آپ فرماندے نے ما اراہ علی الاسلام, او بندہ میں سمجھنا مومن نہیں, او بندہ مسلمان نہیں جڑا ابو بکر صدیق دے ایمان تے شک کر دے. امام ابو جعفر بن علی بن حسین الباقر, سب کہہ دیو رضی اللہ, بولو بولو رضی اللہ تعالی عنہ. امام ابو جعفر بن علی حضرت جناب حسین رضی اللہ تعالی عنہ دے پوتے کی فرماندے نے من جاہل فضل ابی بکر و عمر رضی اللہ عنہ فقد جاہل سنت. آپ فرماندے نے جیڑا ابو بکر عمر تے تبرہ کر دے آپ تے زبان درازی کر دے. آپ فرماندے نے وہ نبی دی حدیث تو غافل ہے, نبی دی حدیث دا علم کوئی لے, محمدی نہیں ہو سکدا, سلفی نہیں ہو سکدا, صراط جنت تے نہیں ہو سکدا, صراط مستقیم تے نہیں ہو سکدا. اور کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. امام جعفر صادق رحمت اللہ علیہ دی میں گل کردا جاواں, آپ فرمایا کر دے سن لوگو سن لو وہ یرا بری اللہ مما تبرأ من ابی بکر و عمر رضی اللہ تعالی عنہ. آپ فرمایا کر دے سن اللہ بری ہونا لوگا تو جیڑے ابو بکر عمر نو گالاں کر دینے. اور حضرت امام جعفر رحمت اللہ علیہ فرمایا کر دے سن اللہ سونیا میں شیخین دے نال محبت کرنا وا, ابو بکر عمر دے نال اللہ میں محبت کرنا وا. اللہ جے میں جھوٹ بولا, جے میرے دل دے اندر انہاں دے خلاف کوئی بھی گل ہوئے, قیامت نو محمد دی شفاعت تو میں نو محروم کر دیویں. امام جعفر صادق رحمت اللہ علیہ فرماندے نے اگر میرے دل دی اندر ابو بکر عمر دی محبت نہیں تے رب مینوں محمد دی شفاعت تو محروم کر دے وے. اے دا مطلب ہے امام جعفر دا عقیدہ ہے جیڑا ابو بکر عمر نو گالاں کڈدا ہے آپ دے نال آپ دے بارے تبرہ کردا ہے, آپ نال محبت نہیں کردا, اونوں محمد دی شفاعت لب سکدی, انہوں میرے نبی دی شفاعت نہیں لب سکدی رضی اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. اور کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. حضرت امام ابو اسحاق رحمت اللہ علیہ فرماندے نے بغض ابی بکر و عمر من الکبائر, ابو بکر عمر انہاں دے خلاف بغض رکھنا کبیرہ گناہاں دے وچوں ہے. اللہ اللہ اللہ
बुग़्ज़ अबू बकर सिद्दीक दा अल्लाहु अकबर नतीजा की है। मेरी जमात दे बड़े माया नाज मुकर्रर मुफक्किर इस्लाम मुनाज़िर इस्लाम हज़रत मौलाना सब्दैन शाह नकवी हाफिज़हुल्लाहु तआला आज भी जिंदा ने। आप फरमाते ने मेरा मामू अबू बकर उमर नूं गालां कड्डण वाला फरमाते ने सक्का मामू मेरा जेड़ा अबू बकर उन्हां उस वेला गालां कड्डदा सी। अगर कोई कुत्ता वेख लैंदा नाउज़ बिल्लाह अस्तगफिरुल्लाह सुम्मा अस्तगफिरुल्लाह सुम्मा सुम्मा अस्तगफिरुल्लाह सुम्मा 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 अस्तगफिरुल्लाह कहंदा अबू बकर आ गया नाउज़ बिल्लाह उमर आ गया नाउज़ बिल्लाह। सब्दैन शाह नकवी हाफिज़हुल्लाह फरमांदे ने जिस दिन मेरा मामा मर गया जिस दिन मर गया इहनूं दफन कीता गया इहदी कबर दे विचों कुत्ते दे भौंकण दी आवाज़ आउंदी सी। इहदी कबर दे विचों कुत्ते दियां आवाज़ां आउंदियां सन। अल्लाहु अल्लाह अल्लाह मेरे भाई मेरे बरादर आज ये नजर तवज्जो फरमाना। अल्लाहु अकबर इमाम मुस्तगफरी रहमतुल्लाह अलैह फरमांदे ने एक बुजुर्ग आदमी दा वाकया बयान कर दे। एक बुजुर्ग शख्स शाम दी इलाके दी अंदर गया शाम दी मस्जिद दे अंदर नमाज पढ़न वास्ते गया। इस मस्जिद दा इमाम जेड़े इन्हें नमाज तो बाद अबू बकर उमर दे खिलाफ बददुआ कीती है। अबू बकर उमर दे बारे दी अंदर तबर्राबाजी कीती है। अल्लाहु अकबर फरमांदे ने मैं इस इलाके चो निकल गया काफी देर दे बाद दोबारा फिर मेरा गुजर होया। आप फरमांदे ने मैं इस मस्जिद अंदर जाके नमाज पढ़ी है। इमाम बदल गया वे इमाम ओने मौजूदा इमाम ने नमाज तो बाद अबू बकर उमर रज़ी अल्लाह तआला अन्हुमा इन्हां दे बारे दुआ फरमाई है। अल्लाह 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 दुआ फरमाई है। फरमांदे ने मैं पूछया इंतजामिया कोलों तुहाडा पहला इमाम किथे वे तुहाडा पहला कारी किथे वे तुहाडा पहला खतीब किथे वे। ये कहन लगे आओ हज़रत जी दस कुछ नहीं सकदे पर असीं तुहानूं विखा सकने एक बंद कमरे के अंदर लै गए अलहदा एक जगह ते उथे एक बंदा बंद कमरे के अंदर अपने चेहरे ते कपड़ा ओढ़ के बैठा है। कपड़ा हटाया गया ये ओ कोई इमाम है जेड़ा अबू बकर उमर नूं गालां कढदा है इन्हां दे बारे सुभान दराजी करदा है। अल्लाहु अकबर कबीरा रब ने सजा की दी है तड़ इंसानी है शक्ल दी कुत्ते दी बना छड़ी है। रब्बे काबा दी कसम दे लोगों नबी दे सहाबा जिन्हां दे बारे मेरे नबी ने फरमाया ला तसुब्बु असहाबी सहाबा नूं गालां ना कड्डो सहाबा दे बारे मंदा ना बोलो सहाबा दे बारे जुबान दराजियां ना करो। फरमाया इज़ा रअयतुमुल लज़ीना यसुब्बूना असहाबी फक़ूलू लानतुल्लाह। मेरे पैगंबर ने फरमाया अगर तुसी वेखो कुछ लोगां लो जेड़े मेरे सहाबा नूं गालां कड्डल जेड़े मेरे सहाबा नूं मंदा बोलल जेड़े मेरे सहाबा दे बारे जुबान दराजियां करल आका फरमांदे ने कह दियो लानतुल्लाह तुहाडे ते अल्लाह दी लानत होवे। आका दे फरमान दे मुताबिक नबी दी हदीस दे मुताबिक नबी दी बात दे मुताबिक जेड़ा सहाबा दा गुस्ताख है एक कारी टेल ला के बोलो लानती है बोलो कौन है जेड़ा सहाबा दा गुस्ताख है। रब्बे काबा दी कसम लानती है जेड़ा सहाबा दा गुस्ताख है बेईमान है जेड़ा सहाबा दा गुस्ताख है फासिक फाजर ते काफर है जेड़ा सहाबा नूं गालां कढदे इन्हां दे ईमान ते शक करदा है। रब्बे अकबर दी कसम है लोगो कायनात अंदर भी जलील आखिरत अंदर भी जलील होएगा। अल्लाह जलील और रुसवा करके इस बंदे नूं जहन्नम दा बालन बना देणगे जहन्नम दे अंदर सुट दिता जाएगा। अल्लाह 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 हुब्बे सहाबा रहमतुल्लाह बुग़्ज़े सहाबा लानतुल्लाह। अल्लाहु अकबर कबीरा सहाबी अबू बकर जैसा होए साथी अबू बकर जैसा होए हम सफर अबू बकर जैसा होए रब ने निस्बत कायम कर दी ने। कौन अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु और कायनात वालियो पहला मोमिन मेरे नबी दूजे मोमिन अबू बकर कौन अबू बकर पहले
मुहाजिर मेरे नबी, दूजे मुहाजिर अबू बकर। कौन? अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु। मैं कुर्बान जावा, वफात तो कुछ दिन पहला मेरे नबी नू बुखार होया, उसे तरह वफात तो कुछ दिन पहला अबू बकर नू बुखार होया। इधर नबी दे नवासे नू हुसैन नू शहीद किया गया। हजरत अबू बकर दे नवासे नू सूली ते झाड़ के ते शहीद किया गया। मेरे पैगंबर नू खैबर दे अंदर यहूदन ने जहर दिता है। अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु नू वफात तो कुछ देर पहला जहर दिता गया। और कौन? अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु। मैं कुर्बान जावा, मेरे नबी दी उम्र भी 63 साल, अबू बकर दी उम्र भी 63 साल। जिस दिन मेरे नबी दुनिया तो गए, महीना रबीउल अव्वल दा, जदों अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु हो गए, महीना रबीउल सानी दा, मेरे प्यारे नबी गए सोमवार दा दिन, अबू बकर गए सोमवार दा दिन। नबी पाक गए असर तो बाद, हजरत अबू बकर सफरे आखिरत शुरू कीते असर तो बाद। और मेरे नबी हुजरा आयशा दे अंदर मदफून है, अबू बकर हुजरा आयशा दे अंदर मदफून है। कल क़यामत दा दिन होएगा, मेरे नबी दी कब्र मुबारक खुलेगी, अबू बकर दी कब्र मुबारक खुलेगी। जिधर जिधर नबी जान गए, उधर उधर सिद्दीक जान गए। नबी पुल सिरात ते, सिद्दीक पुल सिरात ते, नबी मेज़ान ते, सिद्दीक जनाब मेज़ान ते, नबी पाक औज़े कौसर ते, सिद्दीक औज़े कौसर ते, नबी जन्नत दे दरवाजे ते, सिद्दीक जन्नत दे दरवाजे ते। और नबी जन्नत अंदर जान गए, सिद्दीक भी मेरे नबी नाल जन्नत च जाएगा। मैं ते फिर कहा करना, अल्लाह एक नबी दा गुलाम वेख ले, जिदा जिदा ईमान है, सिहाबा नाल जिदी मुहब्बत है, सिहाबा नाल जिदा प्यार है, करी बुलंद आवाज ना कहो सुभान अल्लाह। साडा अकीदा की है, असी की कहा करने अल्लाह एक नबी दा गुलाम वेख ले, सारे सहाबा दा इमाम वेख ले, अल्लाह एक नबी दा गुलाम वेख ले, सारे सहाबा दा इमाम वेख ले। रोजे विच नबी दे ओ नाल बह गया, सिद्दीक सारे तो वध नंबर लै गया। फरिश्ते पढ़दे दरूद सुबह शाम वेख ले, अल्लाह एक नबी दा गुलाम वेख ले। रोजे उत्ते होंदियां दरूद दियां बारिशां, रोजे उत्ते होंदियां दरूद दियां बारिशां, रोजा मल लिया भाई रोजे दियां वारसां, रोजे विच कर दे आराम वेख ले। और गल बड़ी प्यारी है, तवज्जो फरमाया जे, इमाम बनाया है इमामुल अंबिया। मेरे नबी दी जिंदगी दी अंदर 17 नमाज़ा मुसल्ला रसूल ते खलो के पढ़ान दा इजाज़ अबू बकर सिद्दीक दे कोल है रजी अल्लाह तआला अन्हु। फरमांदे ने इमाम बनाया है इमामुल अंबिया, मुसल्ले ते सिद्दीक जा आखे इमामुल अंबिया। सहाबा पीछे खड़े ने तमाम वेख ले, अल्लाह को अल्लाह, सहाबा पीछे खड़े ने तमाम वेख ले, अल्लाह एक नबी दा गुलाम वेख ले। सिद्दीक दी सदाकत उते शक करने, ताइयों जालिमा तू पेट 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 मारना। सिद्दीक दी होन बड़ी होली सुभान अल्लाह की की गल है, कोई शागिर्द तो नहीं कर उची को सुभान अल्लाह। बठिया नहीं पैना एंड ते आके स्वाद खराब करने लगे, खुदा दा खौफ करो। एक बार फिर कहो सुभान अल्लाह। वो सारे जुम्मे दी जाड़ी इस जुमले दे अंदर रब्बे काबा दी कदर सिद्दीक दे ईमान उते शक करना, ताइयों जालिमा तू गलियां च पेट पेट मारना। बुरा हुंदा अपना अंजाम वेख ले, अल्लाह एक नबी दा गुलाम वेख ले। अल्लाह सन अल्लाह है ने अल्लाह रहन गए, चन वाल थोके कोई मुंह करके ते अपने मुंह ते ओदे थुक पवेगी, चन दा कुछ नहीं बिगड़ना। अबू बकर ते ओ ने जिन्हां नूं मेरे नबी ने जन्नती कह दिता है, दुनिया ते चलदियां फिरदियां जन्नत दा सर्टिफिकेट मेरे नबी ने दे दिता है। ओए अज दे कुछ लोग अगर उन्हां दे ईमान ते शक करदे ने, आप काफर फासक ते बेईमान ने,
انہاں دا ایمان بھی اللہ ہے، انہاں دا مقام بھی اللہ ہے، انہاں دا مرتبہ بھی اللہ ہے، انہاں دا گھرانہ بھی اللہ ہے، آپ بھی اللہ نے اللہ انہاں نال صحیح معنی وچ محبت کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔